تھوڑے میرے چوتھے امام فرمایا جڑیاں بیبیاں مسلمان ہو گئی ہیں جدوں نبی پاک دا نبوت کیتا تے انہاں دے کافر شوہر سن انہاں نال انہاں دا تعلق مک گیا بیبیاں نے کلمہ پڑھ لیا چوتھے امام فرماتے ہیں اظہار اسلام تو بعد بھی فاطمہ بنت اسد صلوات اللہ علیہا 10 سال تک ابو طالب علیہ السلام دی بیوی رہی ہیں جڑی اس بات دی دلیل ہے جس طرح دی فاطمہ بنت اسد معصومہ سی اوویں دے حضرت ابو طالب معصوم بے شک بے شک اخبار رضا میں تواڈے میرے 8ویں امام فرمایا ہے تشکا فی فضل ابی طالب المسیح کا النار تواڈے میرے 8ویں امام فرمایا مسلمانہ اگر تو نے رائے برابر شان ابو طالب میں شک کیا تیرا ٹھکانہ جہنم سبحان اللہ مولا علی دا فرمان ولیاں دے ولی دا شفاعت سنانا لو شفاع بی لکل مجرم لا وجہ اللہ شفاعت فی یوم القیامہ مولا علی فرمایا میرے بابے ابو طالب علیہ السلام دے کو احسانات اگر معاشر کے میدان میرا بابا ابو طالب روئے زمین تیرا سارے گناہگاراں دی اللہ کے سفارش کر دے اللہ سارے گناہگاراں نو بخش دے گا حضرت ابو طالب دی جُتی دا صدقہ ماشاءاللہ مولا علی علیہ السلام فرمایا معاشر کے میدان ایک ایسا نور ظاہر ہوئے گا جس نور دے سامنے سارے نور بھج جان دے سوائے پنجاں دے نور ماشاءاللہ میرا فرمایا گا پاک رسول دا نور باقی رہے مجلی دا نور حسن پاک دا حسین پاک دا سیدہ پاک بے شک باقی جتنے معاشر کے میدان وچ نور بھج جان دے ایک نور ظاہر ہوئے گا سوائے سارے پنجاں دے نور بے شک پوچھا دسو سرکار نور کیدا ہوئے گا مولا علی فرمایا میرے بابے ابو طالب دا نور ماشاءاللہ ماشاءاللہ حضرت ابو طالب علیہ السلام دے نور دے کے سارے نور ماند پہ بھج جاندے تے پنجاں دا نور کیوں باقی رہنا وہ بھی اصل وچ حضرت ابو طالب دا نور ہے بے شک